بڑے بڑے دنیا تے بندے نے جنہاں دا شراب تو بغیر گزارا کوئی نہیں، اور جنہاں دا شراب تو بغیر جنہاں دی رات نہیں گزر دی۔ دنیا دے او شرابیو، میں خطبہ جمعہ دے اندر ایک پیغام دینا چاہنا، میری مجلس اندر کوئی شرابی آیا تے سنے، پوری دنیا تے جدے کولے پیغام جائے گا، کوئی شرابی دے کرنا دے اندر میری آواز پہ جائے تے سنے شراب دا نقصان کی ہوندا، اور شراب پین والا بندہ جیڑا وے اپنے پیسیاں دا نقصان بھی کردا، شراب پین والا بندہ جیڑا وے اپنی دولت دا نقصان بھی کردا، شراب پین والا بندہ اپنے وقت دا نقصان بھی کردا، شراب پین والا بندہ اپنی صحت دا نقصان بھی کردا، اور شراب پین والا بندہ اپنی جوانی دا نقصان بھی کردا، بندے دا دماغ ختم ہو جاندا وے، اور فہم و فراست ہی مک جاندی ہے۔